عیداں تے شب رات نے آیاں لوکی گھراں وال آئے او نہیں آندے پرت محمد جڑے ہتھی نے دفنائے تے لیو یار حوالے رب دے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی اتے جس دن پھر ملان گے انہوں پتہ نہیں ماپیاں دی قدر کیا ہے نا اللہ ادوں پتہ لگ دے جدو ماپے عید آ رہے تے انہاں دی دعا کرن لئی قبرستان جانا پئے گا انہاں کولو پوچھ جڑے ٹور بیٹھے نے انہاں کولو پوچھ جڑے جنازے پڑھا بیٹھے نے انہاں کولو پوچھ جڑے قبرستان دعاؤں واسطے جاندے ہیں انہاں کولو پوچھ جڑے سانوਆਂ دنے دعا کرو ساڑی امی دی اللہ قبر روشن کر دے وے جمیندر چٹا لکھ دیں دے مولوی صاحب دعا کرو اللہ ساڑے ابو دی قبر روشن کر دے وے تو سر چھڑ دیں تو آدھا نہیں میتھو نہیں ہوندہ فلانے نو کہہ دیو میں کوئی نہیں اکھا بلا تخیر تاڑے دلان دی دھڑکن بڑی ہی مٹھی آواز سرفراز حیدر صاحب جڑے کہ تاڑے سامنے بیان کرنگے میں پھر ایک بڑی التماس کرانگا انہاں دوستا کو جڑے مسجد تو باہر نے وہ مسجد چی تشریف لے آن انشاءاللہ کچھ لے کے جانگے بڑی مٹھی آواز دے نال بلا تخیر ایک واری بلند آواز نال نعرہ مار دیو نعرہ تکبیر جاگن دا ثبوت دیو جیتے 10 بجے نعرہ تکبیر حضرت مولانا سرفراز حیدر صاحب اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ رحمت دا دریا الہیت ہر دم وگدے تیرا مولا جی ایک قطرہ چا بخشیں سانو اتے کم بن جان دے سارا مختصر حمد و ثناء اور مختصر درود و سلام دے بعد حضرات گرامی اج دی ایمان فروز محفل پاک پروگرام کانفرنس جو کہ ادارہ صراط مستقیم او دے زیر اہتمام ہے محترم جناب رانا علی حسن صاحب اور چودھری رمضان صاحب اور رانا قاسم بلو صاحب مولانا قاری عبدالمنان عامر صاحب مسجد امام استاد اور تمام نمازی پنڈ والے علاقے والے تسی جڑے قریب دور تو آئے ہو اور دیکھ رہے ہو تسی کہ ماشاءاللہ میرے لئے بڑے اعزاز اور سعادت دی بات ہے کہ سٹیج تے علاقے دی معروف ہستی حکیم و خطیب جناب حضرت مولانا علامہ فاروق حیدر صاحب حافظ اللہ مرکز حیدر والے وہ تشریف فرما ہیں انہوں نے اپنا قیمتی وقت نکالے تشریف لے ہیں اللہ تعالیٰ انہوں دی آمن سرپرستی قیادت قبول فرمائے اور توڑا ساڑا مل بیٹھنا میرے تو پہلے جتنے کو بیان ہوئے ہیں ہونے جدو میں آیا مسجد اندر تے ماشاءاللہ بڑا پیارا بیان فرما رہے سن میرے عزیز خطیب بھتیجی بھی نے پائی بھی نے ابردے و نوجوان بھی نے اللہ تعالیٰ انہوں نے مزید ترقی عطا فرمائے اللہ تعالیٰ جتنا انہوں تو پہلی بھی اگر کسی ساتھی نے کوئی بیان کیتا ہے تے اللہ تعالیٰ سنان والے نو اور سانو سنن والے نو عمل دی توفیق عطا فرمائے تے میرے دے بعد بھی انشاءاللہ یہ سلسلہ جاری رہے گا حضرت قاری محترم جناب مولانا عمر فاروق صدیقی صاحب وہ آخر تے انہوں دا تفصیلی خصوصی بڑا جامع معنی بیان ہوئے گا اللہ تعالیٰ اس پروگرام نو ذریعے نجات ذریعے ہدایت بنائے گوڑے شوڑے چھڑ کے ذرا پوری توجہ کرو تو میں گزارشات شروع کردہ ہاں اے مہینہ رمضان المبارک دا بڑی برکت والا مہینہ ہے کتنا سارا بیان کرنا ہے جی
ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਕਿੰਨਾ ਟਾਈਮ ਹੈ ਜੀ? 1 ਘੰਟਾ। 1 ਘੰਟੇ ਨਾਲ ਤਾਂ ਮੇਰੀ ਜਾੜ ਵੀ ਨਹੀਂ ਗਰਮ ਹੋਣੀ। ਨਹੀਂ ਇੱਥੇ ਮੇਰੇ ਲਾਗੇ ਆਓ ਨਾ ਜੀ ਰਾਣਾ ਸਾਹਿਬ। ਘੰਟੇ ਨਾਲ ਮੇਰਾ ਕੀ ਬਣੇਗਾ? ਨਹੀਂ ਮਤਲਬ ਇਹ ਹੈ ਕਿ ਉਹ ਆਉਣ ਤਾਈਂ ਉਹ ਤਾਂ ਭਾਵੇਂ ਅੱਧੇ ਘੰਟੇ 25 ਮਿੰਟਾਂ 'ਚ ਆ ਜਾਣ, ਭਾਵੇਂ ਉਹ 1.5 ਘੰਟਾ ਨਾ ਆਉਣ, ਪਰ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਕਿ 3-4 ਘੰਟੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਸੁਣਾਵਾਂ ਕੁਰਾਨ ਪਾਕ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਮੇਰੇ ਨਾਲ ਨਾ ਵੇਖੋ, ਮੇਰੀ ਸਿਹਤ ਵੱਲ ਨਾ ਵੇਖੋ, ਮੈਂ ਤਕਰੀਰ ਕਰ ਲੈਂਦਾ ਹੁੰਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਅਸੀਂ ਜਿਹੜੇ ਸਰਗੋਧੇ ਸਾਈਡ ਦੇ ਮੌਲਵੀਆਂ ਅੱਧੇ ਘੰਟੇ ਬਾਅਦ ਤੇ ਅਸੀਂ ਸਟਾਰਟ ਹੁੰਦੇ ਹਾਂ। ਕਿਉਂ ਐਵੇਂ ਕਰ ਲੈਂਦੇ? ਹਾਂ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ। ਲੇਕਿਨ ਇੱਕ ਗੱਲ ਹੈ, ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਖਾਸ ਫਜ਼ਲ ਹੈ। ਸਾਡਾ ਕੀ ਹੈ, ਸਾਰੇ ਕੰਮ ਤੇ ਉਸ ਦੇ ਨੇ ਨਾ, ਉਹਦੀਆਂ ਵੰਡਾਂ ਨੇ। ਜਿਹੜੀ ਗੱਲ ਅਸੀਂ ਸਮਝਾਣੀ ਹੈ ਨਾ ਉਹ ਸਾਡੇ ਹਿੱਸੇ 'ਚ ਹੀ ਆਈ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਤਵੱਜੋ ਹੈ ਸਾਰਿਆਂ ਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਜਾਗਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਜਾਗਦੇ ਰਹੋਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਐਂਡ ਤੱਕ ਆਖਰ ਤੱਕ ਦੁਆ ਤੱਕ ਬੈਠੇ ਰਹੋਗੇ। ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ, ਸੱਜਾ ਉੱਚਾ ਸਿੱਧਾ ਕਰੋ ਨਾ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਜਿਹੜੇ ਭੱਜ ਜਾਣਗੇ। ਅੱਛਾ ਚਲੋ ٹھیک ہے۔ ہاں جی رانا صاحب پھر اللہ برکت عطا۔ تھوڑا جہاں ہلا رہا نا ساتھی نو، کیونکہ مہینے رحمتاں والا مہینہ تے رحمتاں میں مسکرانتے ہی لبدی نے نا۔ اللہ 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 برکت عطا فرمائے۔ توجہ کرنا، غور کرنا، دھیان کرنا، میرے لئے پاس ویکھنا۔ اللہ تعالیٰ نے چونکہ او خالق کائنات تے تے اسی سارے دی مخلوقاں، آپاں سارے دی وہ خالق تے باقی ہر شے دی مخلوق ہے۔ مخلوقاں بڑیاں ہیں، جو دی پیداوار ہے، جو کچھ انہیں بنایا وہ مخلوق ہی گنی جاندی ہے، ٹھیک ہے نا۔ تو پھر مخلوقاں دیاں تعداداں بھی مفسرین نے ہزاراں دے 18,000 فلاں فلاں نقل فرمائیاں ہیں، لیکن اصل وہ دیاں پیداوار مخلوقاں کنیاں نے وہی جاندہ ہے، ٹھیک ہے، بے شمار۔ ادھر توجہ کرنا، بعض مخلوقاں نو اللہ پاک نے بعض مخلوقاں تے فضیلت عطا فرمائی۔ وہ فضیلت کیویں عطا فرمائی ہے؟ بعض مخلوقاں نے غیر شعوری، جن اندر شعور بولو نہیں، بعض مخلوقاں نے جنہوں اللہ نے عقل شعور دیتا ہے۔ شعور والیاں مخلوقاں نو اللہ نے غیر شعوری مخلوقاں تے کی دیتی ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ کی دیتی؟ پھر بولنا، فضیلت دیتی۔ وہ جنہ شعور والیاں نو فضیلت دیتی، وہ موٹیاں موٹیاں 3 مخلوقاں نے، جن، انسان اور تیجے نمبر تے فرشتے۔ ادھا کہہ لو نوری، ناری تے خاکی۔ اچھا پھر انہاں 3 مخلوقاں وچوں اللہ نے حضرت انسان نو سب تے فضیلت دے دیتی۔ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، اسا نے مکرم، محترم، عزت والا، تکریم، عزت، وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم۔ وہ دی دلیل یہ ہے کہ اللہ نے نوریہ نو کیا کہ آدم نو سجدہ کرو۔ نوریہ نے سجدہ کیتا کہ کوئی نہ بولو، تھوڑی شان دی گل کر رہے ہیں، پھر فضیلت آ گئی۔ اچھا پھر بنی نو انسان دے وچ اور تمام مخلوقات شعوری غیر شعوری سب جہانا جو اللہ نے اگر فضیلت دیتی ہے تو ایک گروہ نو، ایک جماعت نو، جنہوں حضرت انبیاء کرام کیا جاندہ ہے، نبیاں رسولاں پیغمبراں نو اللہ نے سب تے فضیلت دیتی نا۔ اچھا پھر سارے نبیاں دے وچ اللہ نے فضیلت دیتی ہے، سونے محمد صلی اللہ علیہ وسلم نو فضیلت دیتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اچھا پھر نبیاں رسولہ پیغمبران نو اللہ نے تختیاں، لو، حدیثاں، کتاباں، صحیفے ہدایت واسطے دیتے کہ کوئی نہ بولو؟ دیتے۔ اچھا وہ نبیاں پیغمبران رسولہ نو ملن والیاں ساریاں صحیفاں، تختیاں، حدیثاں تے کتابوں میں جو اللہ نے قرآن پاک نو سب تے فضیلت دے چھٹی، ٹھیک ہے۔ اچھا ہون اگے آ جائیے، مہینے اللہ نے سال دے 12 بنائے نے، کنے بنائے نے؟
12 بنائے نے تے کدوں بنائے نے ان عدت الشہور عند اللہ 12 شہرن فی کتاب اللہ اللہ فرماتے نے جدوں دی زمین آسمان بنی ہے نا آدم علیہ السلام تو بھی پہلے جدوں دی دنیا زمین آسمان بنے نے ادوں تو ہی میں سال دے مہینے 12 بنائے نے کنے بولو بڑے پرانے یوم خلق السماوات والارض جدوں دی زمین آسمان بنائے سن نا ادوں ہی مہینے 12 بناتے سن تے اگے قرآن پاک سے لکھے کہ انہاں 12 دے وچوں 4 حرمت والے نے 4 نو 8 تے فضیلت دے دیتی گل فضیلت دی میں شروع کی تھی بیٹھا انہاں 4 نو اللہ نے 8 مہینے تے بولو یار فضیلت دے چھڑی ہے میں تسلی نال گفتگو شروع کر رہا ہوں دی وجہ ہے کہ میں بڑی لمبی تقریر کرنی ہے انشاءاللہ تے میں تواڈے ال ویکھاں گا جس لے تواڈے تے میں کوئی ویکھیا نہ وی کوئی تواڈی بیٹری لو ہو رہی ہے تے پھر میں سپیکر پرے کر کے تے چپ کر کے میں سویرے جمعہ ملتان پڑھانا ہے ٹھیک ہے بڑا سفر کرنا ہے تے ویسے پریشان ہو چونکہ آج تاک رات جاگنی بیداری والی رات ہے تے دوجی نال 23ویں تاک رات ہے تے نال جمعرات بھی شریف بھی ہے جمعرات شریف بھی ہے نا شریف ہی کہندے جمعرات بھی ہو گئی تے تاک رات بھی ہو گئی تے لیلۃ القدر دے چانس ود گئے ٹھیک ہے تے اللہ ساڈے حصے چ فرما دے آمین کہہ دیو سال دے 12 مہینے چو اللہ نے 4 نو سارے سال تے کی دیتی ہے بول دیاؤ کی دیتی ہے فضیلت اے حرمت والے نے حرمت کی ہوندی ہے وہ انہاں مہینے دے وچ کوئی گناہ کوئی لڑائی کوئی جھگڑا کوئی ظلم زیادتی کوئی کسی قسم دا ایسا ویسا کام کرنا انہاں 4 مہینے دی حرمت ہے ٹھیک ہے ایک مسئلہ سن لو اچھا انہاں 4 مہینے دے اندر کوئی گناہ نہیں کرنا تے باقی 8 دے اندر اجازت ہے ہیں جی تے پھر اللہ جی کیوں نہیں فرمایا بھی سارا سال ہی نہیں کرنا ہون نہیں بول دے پھنس گئے پھر 4 مہینے دی قید کیوں لگائیے ایتھے چاہوں تے لیک کھینچی کہ 4 مہینے حرمت آلے نے انہاں گناہ ظلم زیادتی نہیں کرنا جے سارا سال سی تے پھر 4 مہینے وچوں نکھیڑ کے ونڈ کے الگ کر کے سپیشلی 4 مہینے کیوں حرمت والے فضیلت والے بنائے آؤ مسئلہ سمجھاواں اینج نہ سر الاؤ کھلا میرے نال بولو ماشاءاللہ سمجھائیے ہاں گزارش یہ ہے کہ گناہ ہے پیارے بھائیو او سارا سال دنے راتی رمضان سردیاں گرمیاں کدی بھی کتے بھی کرنا لیکن 4 مہینے حرمت والے نے اس لئے انہاں دے اندر خاص خیال کرنا ہے انہاں مہینے اندر خاص کر دھیان کرنا ہے کہ میں میرا پتر در ویکھیں چوری گناہ ہے کہ کوئی نہ بولو یار زنا گناہ ہے کہ کوئی نہ شراب پینی گناہ ہے کہ کوئی نہ ڈکیٹی قتل گناہ ہے کہ کوئی نہ ہے نا اچھا گناہ سیم ہے بندہ ڈھاری تے ڈیرے تے پہلیاں کتے جنگل ویرانے چ کر دے چوری صاحب گناہ سیم ہے وہی گناہ بندہ مسیتے کر دے فرق آ گیا نا بولو یار فرق یعنی گناہ تو نہیں نا چینج ہویا وہی شراب ہے وہی پین والا ہے وہی جھوٹ ہے جی گناہ سیم ہے لیکن جگہ بدلیے ایک بندہ جنگل چ کرتا ہے ایک بندہ وہی گناہ مسیتے کرتا ہے نہیں سمجھ آ رہی گناہ سیم ہے وہی گناہ بندہ رمضان دے مہینے چ کرتا ہے نہیں سمجھ آئی گناہ وہی ہے بندہ خانے کعبے کرتا ہے بیت اللہ چ فرق آ گیا کہ کوئی نہ بولو فرق آ گیا نا او بھائی ایویں ہی سمجھو مسئلہ بھائی گناہ تے گناہ ہے آلریڈی وہ دے کرن دی اجازت تے کتے بھی نہیں اللہ دیتی نعوذ باللہ لیکن جڑے 4 مہینے فضیلت والے نے نا انہاں دے اندر خاص کر دھیان کرنا ہے کہو سبحان اللہ اللہ اور عجیب گل آ گئی یار رنا صاحب اللہ اکبر اللہ انہاں 4 حرمت والے مہینے دے اندر رمضان ہے ہی کوئی نہ انہاں 4 حرمت والے دے وچ جڑے قرآن نے دسے نے شریعت نے انہاں چ رمضان انہاں حرمت والے چ رمضان ہے ہی کوئی نہ تو پھر رمضان نو فضیلت سارے سال تے اللہ نے شان کیوں دے دیتی ہے اللہ فرماتے نے شان میرے قرآن نال ملے اچھا مہینے تے دن تے راتاں سارے سال دیاں راتاں دے وچوں اللہ نے فضیلت دیتی ہے تے لیلۃ القدر والی رات نو دے چھڈی ہے اللہ تے شہراں دے وچوں پوری کائنات سنے دبئی سنے کینیڈا برطانیہ نیو یارک لنڈن ہاں جی یورپ پوری دنیا
وچ ایران وچ ہون نہیں بول دے کی گل خیر ہے بھئی وچ ایران سارا جہان لیکن مکے اور مدینے دی فضیلت نو کوئی پہنچ سکدا کوئی بستی کوئی شہر مقابلہ کر سکدا نہیں کرے ساڑھے کئی بچے ینگ جنریشن جڑے نوجوان ہیں وہ جی نہیں اینج نہیں اینج تے کئی مولوی بھی چنگے بلے میں حیران ہونا وہ ساڑھا تنا مسئلہ اہل حدیث جدو دی اس لینڈ تے لگ گیا نا اہل حدیث مسئلہ ہے ہی بڑا کھرا اے دو ٹوک دو حرفی جی گل ہے نہ کوئی لگدی نہ لپڑی نہ جناب کوئی اینج نہ اونج نہ یہ کہ یوں کہ چونکہ چنانچہ اینج نہیں ہوئی نہیں وہ ادھا ہے وہ یہ نہیں کچھ بھی نہیں صاف تے کھری جی اہل حدیث کی دعوت یہ ہے ایک بندہ میں کہنا چڑھ دے تو لین دے تک پربت تو ڈکھن تک ادھر میرے لویکھنا پوری بھائی سان صاحب دنیا فتح کر لینا سارا جہان دا فاتح بن کے آ جائے نا تے علم رلہا دے کہ میں مجاہداں تے میں دنیا نو فتح کر لیا سکندر اعظم بن کے آ جائے نا ذوالقرنین دی مثال قائم کر دے نا پورے جہان نو فتح کر کے آ جائے نا تے او دے دل دے وچ ابو بکر صدیق دا بغض ہوئے او دے دل دے وچ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی نفرت اور قدورت ہوئے اسی انہوں منن واسطے تیار ہے گل سیدھی جئی ہے اے دے اندر نہ چونکہ نہ چناچی دے صاف جی گل ہے پیارے بھائیو اللہ ہم مسکے ہیں جو صحابہ کا ہے کہو انشاءاللہ اللہ اللہ اگلے دن ایک منڈا ہے اتھے میں سیال کوٹ کی مینو ساں تے گجرال دا میرا دوست ہے میری تقریر سنن گجرال اتھے سیال کوٹ گیا تھے وہ بڑا نا کوئی سیاسی بصیرت تبصرے میں نے کہنے لگا نہیں جی اس طرح ہے اس طرح میں کہ میں سیاسی تے نہیں ہاں اسی تے قرآن حدیث دی شریع دی گل جان دیاں لیکن بہتا میرا دماغ نہ کھا میں نے ایک دس اے ساڑھے گوانڈ انڈیا ساڑھا ملک دشمن ہے کہ نہیں بولو بول دے نہیں گوانڈیے تڑا بننا وٹ سانجیے لیکن دشمن ملک ہے کہ نہیں بولو یار دشمن ملک ہے نا جب انڈیا نے پاکستان پہ اٹیک کیا جب بھی جس وقت بھی میں میرے دس خاں اے جنہ دی توں سپورٹ دی گل کردہ اونا انڈیا دے سفیر نو چکیا اپنے ملک چو پاکستان بدلے کی کر دے ہو یار تو انڈیا پاکستان نو نشانہ بناندہ اٹیک کردہ سفارت خانے دے خلاف سامنے دھرنا دیتا پاکستان دے حق اندر انڈیا دا سفیر چکیا کٹیا اللہ ہم ظلم کے خلاف ہیں زیادتی کسی کافر کے ساتھ بھی وہ نہیں ہونی چاہیے لیکن جتنے تک معاملہ ہے نا پیارے بھائیو قصیدے پڑھنے تے شہادت تے رب جاندہ ہے نا کہ انہوں مقام مرتبہ دین والا جاندہ ہے اسی تے آن صحابہ والے کہو سبحان اللہ ہاں اس واسطے توحید اندر کمپرومائز نہیں ہے سنت حدیث اندر کمپرومائز نہیں ہے صحابہ اہل بیت ازواج مطہرہ اس معاملے اندر لچک نہیں ہے انشاءاللہ نہ کھا دیا نہ کھانی ہے سجا چکے گا انشاءاللہ باقی سارے سیاسی معاملات ساڑے قائدین جانن رانا صاحب جانن تے چودھری جانن اسی اپنا مسئلہ بیان کر دیا توجہ میرے لئے پاسے رہے مکہ مدینے ورگا کوئی شہر ہو سکتا پورے جہان تے اللہ نے فضیلت دیتی ہے کہ کوئی نہ دیتی ہے نا ہون میرا دل کر دے کہ تونوں گل فضیلت دی سمجھ آ گئی ہے میں ذرا قرآن پاک پڑھ دا ہاں ذرا تسی محبت نال سبحان اللہ کہو تے آپ قرآن پڑھئیے تو جو کرنا میرے بھائیو رب دا قرآن پہ پڑھ دا تے حق دا اعلان پہ کر دا فرمایا شہر رمضان الذی اللہ فرما دے رمضان دے مہینے نو شان کیوں ملیا مقام کیوں ملیا عزت کیوں ملی عظمت کیوں ملیا فرمایا انزل فیہ القرآن اللہ فرما دے اس مہینے اندر میں قرآن نازل فرمایا ساریاں عزتاں قرآن دیاں نے ساریاں عزتاں قرآن دیاں ہیں تے یا اللہ مہینہ تے انتیاں یتیاں دنہ دوندہ ہے تے تو قدو نازل کیا فرمایا قرآن پاک پڑھو بسم اللہ الرحمن الرحیم انزلناہ فی لیلۃ القدر
اللہ فرماتے ہیں میں لیلۃ القدر والی رات اندر نازل فرمایا ہے. ایک رات ہے جنہوں لیلۃ القدر کہے جاندہ ہے, اس رات اندر قرآن نازل ہویا ہے. ذرا میرے نال مل کے بولنا ہے. ہن میں ماشاءاللہ بیان شروع کر چھڑیا, تمہید مک گئی ہے, تقریر شروع ہو گئی ہے نا. ہن ماشاءاللہ کنی دیر چلدی ہے تواڈے تے منحصر ہے, کنا سن سکدے ہو, کنا برداشت کر سکدے ہو. توجہ میرے لے پاسے رہے نا. اللہ فرماتے ہیں مہینے دے اندر ایک رات ہے, اس رات اندر میں قرآن پاک نازل فرمایا. بولو کنیاں راتاں ہیں؟ ایک رات ہے. بولو بولو کنیاں؟ ایک رات ہے. تو اس رات دا نام کیا ہے؟ بولو لیلۃ القدر. بولو لیلۃ پھر بولو لیلۃ القدر ہے نا. علامہ فغور حیدر صاحب رانا صاحب اتھے ایک ہور مسئلہ وچ آ گئے نا, وہ بھی میں ونڈ پاندا جاواں تے نکھیڑا کردا جاواں نا. سیرت پاک اندر ملدا ہے کہ قرآن پاک 23 سال اندر نازل ہویا ہے. بولو کنے سال اندر؟ 23 سالاں دے اندر پہلی وہی آئی ہے غار حرا دے اندر, اقرا بسم ربک الذی خلق. آخری حجۃ الوداع دے موقع تے آئی ہے الیوم اکملت لکم دینکم. 23 سال. بولو کنے سال؟ 23 سال. اتنے قرآن پاک آندا ہے ایک رات جے دے اندر قرآن آیا, ایک رات لیلۃ القدر والی تے ادھر 23 سال. ہن 23 سال والی گل منیے یا ایک رات والی گل منیے نا. ظاہر جڑے منکرین حدیث بندے نے آندے نے قرآن کو جاندے, حدیثاں قرآن نال ٹکردیاں نے ماد اللہ. ہن کتے فرق ہے نا, 2 دن دا نہیں, ہفتے مہینے چھمائی سال 2-4 سالاں دا نہیں. 23 سال کتے تے ایک رات کتے. ہن کیویں گل منیے تے کدی منی؟ آؤ میں تدبیر کر دینا, مطابقت کر دینا, میں مسئلہ سمجھا دینا. تو جو میرے پاسے کرنی ہے نا. اللہ فرماتے نے قرآن پاک نازل ہون تو پہلے کتھے سی؟ فرمایا بل ہوا قرآن مجید فی لوح محفوظ. لوح محفوظ اندر قرآن پاک موجود سی نا. تے اللہ نے رمضان دی لیلۃ القدر والی رات اندر اتھو نازل فرما کے مقام بیت العزت اتار چھڑیا. اگو پھر جویں جویں موقع تے لوڑاں بندیاں گئیاں, اتھو 23 سال اندر سونے محمد دے سینے تے نازل فرما چھڑیا. پتہ چلیا کہ ایک رات والی بھی گل ٹھیک ہے تے 23 سال والی بھی گل ٹھیک ہے. جے نہیں سمجھ آئی تے میں دوجی تفسیرات کر دیندا ہاں. ادھر توجہ کرنی ہے نا. جدو قرآن پاک نازل ہویا, نزول ہویا نا غار حرا دے اندر, اقرا بسم پڑھے لکھے نوجوان بیٹھے ہیں نا, سکول پڑھنے والے دنیات اسلامیات اللہ پڑھے لکھے تے جان دے نا. غار حرا اندر اقرا بسم پہلی وحی دے بارے ہن میں تدبیر کردا دوجی تفسیر دے حوالے نال نا. جدو پہلی وحی آئی ہے, جدو غار حرا اندر جبریل آئے نے تے میرے نبی کمدے ہوئے ماں جی ختیجہ نو دے سن کمل کرا دیو, مینوں جان دے خطرہ محسوس ہو رہا ہے نا. قرآن نازل ہویا, پہلی بار جبریل امین وحی لے کے آئے خین. او جدو غار حرا دے اندر پہلی وحی آئی ہے, جدو پہلی دفعہ جبریل آئے نے, جدو کیا پڑھیے اے محمد صلی اللہ علیہ وسلم اقرا یا محمد, آپ نے فرمایا مانا بیکارین. جدو 3 دفعہ سوال و جواب, انکار سوال جواب ہویا, تے پھر فرمایا اقرا بسم ربک الذی خلق. جدو پہلی وحی میرے رب نے غار حرا اندر جبریل نو دے گلیے مہینہ رمضان والا, مہینہ رمضان والا, یعنی شروع رمضان دے مہینے تو قرآن ہویا تے پھر 23 سال اندر کمپلیٹ ہو گیا, مکمل ہو گیا. خینا اللہ ایک ہور گل کر دینا, اے علماء کرام دی نظر کر رہا کھانا تو نو شاید سمجھ نہ آوے نا. ایک ہوندہ ہے نزل انزل, اے دمانی ہوندہ ہے کہ کٹھا یک بارگی دنال نزول ہو جانا, جتھے کٹھا پوری کتاب کٹھا یک بارگی نال یک سوئی نال کٹھا مکمل کلو ہم. اتھے لفظ انزالہ نازالہ اے الفاظ انزال دے استعمال ہوندے ہیں. تے جتھے تھوڑا تھوڑا وقفے نال, تھوڑا تھوڑا وقفے نال, موقع نال, ہولی ہولی مٹھا مٹھا تھوڑا تھوڑا, اتھے لفظ تنزیل آندہ وے, اتھے لفظ تنزیل آندہ خینا. نہیں سمجھے میں قرآن پاک پڑھدا ہاں, اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا. فرمایا انہا
انزلناہ فی لیلۃ القدر وہی لفظ انزل آیا ہے نا نہیں سمجھے میں ہور دلیل دیندہ ہاں رب دا قرآن حق دا اعلان مہینہ ماہ رمضان آئی بیٹھی کنی عوام بڑا پیارا پروگرام بڑے خوش بیٹھے سارے انسان اللہ تے تسی انشاءاللہ جنت اندر بننا رب دا مہمان رب تواڈا ہونا میزبان انشاءاللہ بڑا پار ہو جانا ہے نا میں انزل دی دلیل دوجی مقام قرآنی پیش کرنے لگا ہاں فرمایا بسم اللہ الرحمن الرحیم انزل پھر انا انزلناہ فی لیلۃ مبارکہ اللہ فرماتے ہیں بے شک ہم نے انزلہ ہم نے اس کو نازل کیا فی لیلۃ مبارکہ بابرکت رات میں نازل فرمائے اتھے بھی لفظ انزل آیا ہے نا تے جدو تھوڑا تھوڑا جبریل لے کے آندے رہے ہیں اتھے لفظ تنزیل بولیا گیا ہے نا کتھے لکھے اے بھی رب دے قرآن وچ لکھیا ہے حیدر عرض کرنا چاہتا ہے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا تنزیل من رب العالمین فرمایا رب والو تنزیل رب العالمین والو تنزیل نازل کیتی گئی ہے نا نہیں سمجھے پھر قرآن پڑھا ایک کتھے لکھے جو ہن دسن لگا یہ بھی قرآن پاک سے لکھیا ہے تو جو کرنا میرے بھائیو ہے رب دا قرآن پہ پڑھ دانگا پارا بائیاں سورہ یاسین حق دا اعلان پہ کر دا فرمایا یاسین والقرآن الحکیم إنك لمن المرسلين على صراط مستقیم اگے تنزیل العزیز الرحیم تنزیل العزیز الرحیم اللہ فرماتے ہیں تنزیل نازل کی گئے فرق سمجھ آگیا آپ آگے چلیے سفر بڑا کرنا ہے نا اللہ لیتے تھے بڑیاں باتیں نے بڑے نکات نے بڑے معاملات ہیں لیکن تو وقت چاہیدہ ہے نا سفر لمبا ہے تو جو میرے لئے پاسے کرنی ہے نا اللہ گل وہ بھی ٹھیک ہے گلے بھی ٹھیک ہے نا ہن سننا نا اللہ جڑے مہینے دے اندر قرآن آیا مہینہ بھی مبارک ہے جڑی رات اندر قرآن پاک آیا رات بھی مبارک ہے ایک کلنڈرات لکھیا تلان ہو دے ہیں نا رمضان المبارک رمضان المبارک مہینہ بھی مبارک ہے تے رات بھی مبارک ہے انا انزلناہ فی لیلۃ مبارکہ ایک اور گل کرنا چاہتا قرآن بھی خیر ہے اے جس رات اندر آیا وہ رات بھی خیر ہے جڑی امت نو ملیا امت بھی خیر ہے اے بھی قرآن پاک تے توجہ کر لینا سبحان اللہ میں نال حدیث پاک بھی پڑھ دیا فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ خیرکم من تعلم القرآن قرآن بھی خیر ہے قرآن بھی خیر ہے تے جڑی رات اندر قرآن پاک آیا ہے فرمایا وہ بھی خیر ہے انا انزلناہ فی لیلۃ مبارکہ دوجہ مقام فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر اگے لیلۃ القدر خیر من الف شہر رات بھی خیر ہے قرآن بھی خیر ہے تے جڑی امت نو ملیا امت بھی خیر ہے یہ بھی قرآن پاک اندر لکھیا ہے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا کنتم خیر امہ
اللہ شعر و شاعری ہو گئی ہے، نعت نظم ماشاءاللہ میرے بھائی اپنا حصہ ملا گئے۔ میں چاہنا قرآن سمجھایا جائے، میں نہ قرآن پاک سنایا جائے، نہ محفل قرآن والی، عظمت قرآن والی، شان قرآن والی، مہینہ قرآن والا ہے نا۔ اللہ فرمایا کنتم خیر امہ، اللہ تے میں کلب جتوں شروع کی تھی میں اتھے کر رکھنی چاہنی ہے نا، تھوڑا جنی میں سفیٹ بدھا دیتی ہے، توجہ زیادہ تو سا کر لینی ہے نا۔ اللہ نبیاں رسولہ تے پیغمبرانوں کتاباں ملیاں نے قرآن فضیلات اللہ تے جنیاں نبیاں رسولہ پیغمبرہ دیاں قوماں تے امتاں اس جہان اندر آئیاں نے، اللہ نے سونے دی امت نو ساریاں امتاں تے فضیلت دے چھڑیے، ساری امتاں اللہ نے سانو فضیلت عطا فرما چھڑی ہے نا۔ پھر محبت ہی گل کر علامہ فاروق حیدر صاحب دے کول بھی میں عرض کر رہا سا، اللہ والا تڑپیا اے نہ کہو کہ حیدر نے بوری کر چھڑیا نا، میں تھوڑا جنا تھوڑا منہ ہی میٹھا کرا دینا۔ رمضان کا مہینہ قرآن کا مہینہ، اینجے چاہساں دی علامہ صاحب کے اللہ ہر گل سانو بھی رب نے سارا کچھ اللہ دا فضل آندہ دیتا ہے، لیکن ساڑھے کسین ہے بھی کم از کم بندہ گھنٹہ بیان کرے، جو کان تے ہاتھ رکھیا تے بٹن دبیا تے پٹا چاڑیا تے دید لہری تے تلا دیتی، نہ کوئی اگے دا پتہ نہ پیچھا، نہ گل نہ سمجھ، نہ کوئی سمجھائی، نہ کوئی جناب منج، نہ کوئی عقیدہ، نہ گل نہ بات، اور مہران ہونا کہ گھنٹہ بیان ہے جو 13 نظمہ بڑھیاں جال دیا ہے۔ اللہ بھئی نہ تو نہ شہر و شہری ٹھیک ہے، لیکن کم از کم گھنٹے دے وچوں بندہ 10 نہیں 15 نہیں 17 نہیں 18 نہیں کوئی 12 14 15 منٹ 10 منٹ تے یار بندہ کوئی گل منج دی موقف دی کوئی گل سمجھا بھی چھڑے، کوئی پڑ پلے پا بھی چھڑے نا، تے پھر بندہ شعر پڑھے تے پھر گل سمجھا کے رخ تے موقع دا پڑھے تے پھر چاسان دیئے، جنہوں آندھی اونچی کوے سبحان اللہ۔ اینج ہاتھ نہ کرو نہیں تے میں تقریر چھڑ دینا ماشاءاللہ، ایسے داد کر کے کہو سبحان اللہ۔ ہاں ماشاءاللہ پھر سنو توجہ دنالون میں عرض کردہ رمضان کا مہینہ قرآن کا مہینہ، اللہ کی رحمتوں کی باران کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، رحمت اللہ کی دیکھو رم جھم برس رہی ہے، اللہ کے لطف و کرم عرفان کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ۔ دو گلہ کرنا چاہنا اللہ رانا صاحب تنوں برکتہ عطا فرمائے، نہ گل تے دھیان کرنا توجہ کرنا غور کرنا۔ ایک گل میں سیانیاں نال کرنی ہے تے دوجی گل نہ نیانیاں نال کرنی، بیٹا آپ سے کرنی ہے، آپ سے بھی کرنی ہے، آپ سے بھی تیرے نال بھی گل کرنی ہے، بگیا ادھر ویکھنا بچے تیرے نال بھی کرنی ہے، موٹے تیرے نال بھی کرنی ہے ماشاءاللہ۔ تو ہی توجہ کر، اگلے سال میں آواں گا تے تو ہی دے وانگو ہو جائے گا ماشاءاللہ۔ تو جو میرے لے پاسے کرنی ہے ماشاءاللہ، تو جو میرے لے پاسے کرنی ہے نا، ایک گل سیانیاں نال کرنی ہے تے دوجی نیانے نال کرنی، رانا صاحب چس نہ آئے تے پیسے پر وہ دیتے ہونے تے واپس کرنے نا جی شاید بھی کوئی نہیں ماشاءاللہ۔ علیہ میرا بھائی ایک کارنگی گل ہے ماشاءاللہ، یقین جانو جمعرات دا پروگرام سویرے جمعہ پڑھانا، ساری رات بیداری، پھر سفر لمبا ملتان، لیکن پیارے بہرحال گھر ہے ساڑا ماشاءاللہ، جب تک ماشاءاللہ زندگی ہے انکار دیتے گنجائش ہی نہیں ہے نا، انتی چاک نال پیاری محبت ہی بڑی ہے۔ پرانی تو نے پتے مسجد جیسے جمعے پڑھائے آندے رہے جلسے کنفرنس، انشاءاللہ سی پھر بھی حاضرہ جمعے اللہ دے گھر چاہ جمعے کٹھے بیٹھے ہیں، اللہ حضور دے قدمج بھی کٹھے فرما دے آمین کو۔ ایک گل سیانے نال کرنی ہے تے دوجی گل نیانے نال کرنی ہے، بولو نیانے او دوجی گل نیانے نال تے ایک گل سیانے نال کھڑی گل کرنی ہے۔ سیانے توجہ کرو، سیانے جڑا توجہ نہیں کرے گا میں سمجھا گے نیانے ہی ہے ہاں سیانے نال جڑا سیانے ہے ہن او توجہ کرے گا نا۔ سیانے بندے نو اگر ڈاکٹر منع کر دین کہ تو فلانی چیز کھانی، حکیم صاحب منع کر دین کہ فلانا پرہیز کرنے وہ چیز کھانی، انج سمجھ لو کہ جس بندے نو شوگر ہو جائے نا، حکیم صاحب کہہ دین کہ مٹھے دے قریب جانا، تے ڈاکٹر دے ہوڑن دے باوجود منع کرن دے باوجود بندے پھر بھی مڑ دے۔
आंदने यार चखा दे कुछ नहीं होंदा, मौसम दा मेवे, 2 फाड़ियां किन्नू दियां चखा दे, खरबूजा मिठा बड़े स्वादी, 1 डली मैनू दे दे, चल बर्फी थोड़ी जी चखा दे, जरदा बड़ा प्यारा है, रंग बड़ा सोहना है, मिठे सतनजे चौलों का 2 चमचा चखा दे, बंदे मुड़ दे। मैं शुगर आना तो हैरान होंदा वा, भुखी हर शे दसी जाते ने, तो जदों चाह दी वारी आती ना आदि मैनू फीकी लिया दे, बाकी सारा कुछ खा पी जान के, तो जो चाह की वारी आ गए कह मैनू शुगर है, मैनू फीकी प्याली लिया दे, हर शाह ते खा गया तो हूँ भी मिठियाली पी जा, की खैर है। अल्लाह अर्ज करने का मकसद यह है कि बंदे डॉक्टर दे मना करने के बावजूद परहेज कर दे नहीं ना कर देना। ये गल सियाणियां दी ते हुण न्याणियां दी सुन लो ना, इन्हां न्याणियां नूं डॉक्टरां देण ते नाल मापे भी आंदे हैं कि बाजारी चीज़ां खाणियां, बोलो पापड़ खाने, मोटे तू नहीं बोलता, मैनू लगता है तू उजाड़ा करता होएगा। हेलो दर तो जो कर माशाल्लाह, फिर बोल ना मेरा पुत, बोल मेरा पुत्र चिप्स खानी। ये हुण नहीं पे बोलते वे, मसीते मौलवी अगे बोल रहे थे तो फिर तो छुट्टी हो जानी है, भी मसीते हाँ कर छड़िए, लेकिन बोल छड़ो बेटा बाजारी चीज़ां खानियां, ए पापड़ ते कुरकुरे सेहत वास्ते नुकसान दे हैं, मापे डकते हैं, आंदे ने पैसे आंदे ने अम्मी नहीं लैंदे ते बाहरों चोरी खा पी के मुँह पूंझ के घर वड़ते ने, कलियां कुलियां सट के मुँह शू पूछ के घर वड़ते हैं। मुंडे ए न्याणे बोलो मुड़दे नहीं मुड़दे, इधर तवज्जो मेरे लिए पासे, मैं एवें गल नहीं कर रहा, मैं मसला समझा रहा, मसला समझा रहा। सरफराज हैदर की गल ते ध्यान करना ना, परहेज डॉक्टर सियाणे नूं दसे ते वो भी बद परहेजी करते हैं, हालांकि 100 इलाज ते 1 परहेज। जदों बाद अंदर जो खियोने, जदों बाद अंदर जो डॉक्टर हकीम लभने ने, जदों बाद अंदर जे बाजार होने, जदों बाद अंदर जे पैसे उजाड़ने ने, जदों बाद अंदर जे तंग होना है, तो बंदा पहले ही परहेज कर लवे। 100 इलाज ते 1 परहेज सियाणियां दे खैणा। इधर वेखना ना, डॉक्टर सियाणियां नूं मना करते ने ते बंदे मुड़दे कोई नहीं ने, ते न्याणियां नूं डॉक्टर मना करते ने बाजारी चीज़ां नहीं खानियां, ते न्याणे मुड़दे कोई नहीं खैणा। मैनू काबे दे रब दी कसम है, नत्ती दिओ बासियो अल्लाह, मैं इंज दे बाबे भी खा सकदा, इंज दियां माइयां भी खा सकदा वा। पुत आंदे ने, नूहां दियां ने, तियां दियां ने, अम्मा रोज़ा ना रख बाबा जी ना रखे जे ब्लड लो हो जाएगा। ए वडेरे ते सियाणे ते बुजुर्ग ते उम्र रसीदा बंदे को बोल के आंदे ने, पुत्रो ना डको, हो सकदा है जिंदगी दा आखिरी रमज़ान होवे, ना डको, हो सकता है जिंदगी दा। उत्थे डॉक्टर डकते ने ते बंदे बद परहेजी कर पैंदे ने, इत्थे पूरा डब्बर ही मना कर आते ने, नहीं असी रखने, ना रोको, साडा दिल है, पता नहीं कौन जिएगा कौन मरेगा। ते निक्के निक्के बच्चे सवेरे जागे होंदे हैं ना, आंदे ने बाबा मैं भी रोज़ा रखना है, अम्मी मैं भी रोज़ा रखना है, ते मापे आंदे ने बच्चा तुहाडे ते अदे फर्ज ही कोई नहीं है। आंदे ने नहीं जे सैरी नहीं कराओगे तो असीं एवें ही रख लवांगे, असीं रखना ही ना। ते जदों 10-11 होंदे ने ना, मावां होंदियां हैं ना, मापे आंदे ने बच्चा खा लै पी लै, तेरी अफतारी दा टाइम हो गया, तेरा रोज़ा हो गया। निक्कियां दा छोटा जिन्ना रोज़ा होंदा है ना, ये बच्चियां ते बच्चे निक्के निक्के मासूम जेड़े डॉक्टर ते मापे मना करन ते बाजारी चीज़ां नहीं छड़दे, ये रो पैंदे ने, आंदे ने असीं दी कोई शै वेखणी कोई नहीं है, आपां शाम नूं ही अफतारी करनी है। अल्लाह ते इंज चेहरे खिले हो जाते ना। फिर मैनू मुहब्बत नाल कह लैण दे राणा साहब, चेहरे खिले खिले हैं, चेहरे खिले खिले हैं, रोशन है सब का सीना, ऐसा बनाया रब ने रमज़ान का महीना, ऐसा बनाया रब ने रमज़ान का महीना, चेहरे खिले खिले हैं। उठो जल्दी मोमिनो तुम, करो सैरी की तैयारी, कुर्बान करो अल्लाह पर नींद पानी प्यारी प्यारी, कुर्बान करो खुदा पर नींद पानी प्यारी प्यारी। नाम इसका जिंदगी है, कहते हैं इसको जीना, चेहरे खिले खिले हैं।
روشن ہے سب کا سینہ ایسا بنایا رب نے رمضان کا مہینہ۔ قرآن پاک دے توجہ جڑا مقام میں پڑھے میں اسے دے گرد اپنے موضوع تے گفتگو رکھنی ہے۔ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر، لیلۃ القدر۔ ایک دفعہ سارے مل کے بولو لیلۃ القدر، بولو لیلۃ یا اللہ جڑا بولے انہوں ایسے سال نصیب کر دے، بولو لیلۃ اج بھی کئی بندے نہیں بول دے پہ، بولو لیلۃ لیلۃ القدر دا کیا معنی ہوندا ہے نا؟ کافی سارے دے معنی ہیں نا۔ اللہ مہینہ شان والا تے ایک رات یہ نا نچوڑ، اور اسی رات اندر قرآن آیا لیلۃ القدر۔ اعتکاف والے بندے اعتکاف بہندے ہیں تے لیلۃ القدر ہی لبن واسطے بہندے ہیں نا، بولو لیلۃ لیلۃ القدر۔ گل تے وہی ہے نا مین لیلۃ القدر، آدرا لیلۃ القدر۔ پھر بندے پوچھتے ہیں لبی کہ کوئی نہ، ویکھی کہ کوئی نہ، ملی کہ کوئی نہ، اللہ تے کئیاں تے رحمت ہو جاندی ہے نا، لیکن میں دساں لیلۃ القدر کنوں آندے ہیں نا؟ کافی ساری دے اوتے تفسیر ہے، ڈیٹیل ہے، بڑے دلائل ہیں، لیکن میں دو تین گلاں کردا ہاں نا، مل کے بولو پیار نال لیلۃ قدر۔ ایتھے جناب چودھری اپنی پبلک عوام نو آندے میری تساں قدر ہی نہیں کر دے، خطیب امام اپنے مقتدیاں نو کہندے تسی میری قدر ہی نہیں کر دے، ماپے اپنی اولاداں نو آندے نے اولاداں قدر ہی نہیں کردیاں۔ اوے قدر دا معنی ہوندا ہے عزت کرنا، عزت کرنا۔ لیلۃ القدر اللہ فرماتے ہیں عزت والی رات اے عزت والی رات ہے۔ تے دوجا لیلۃ القدر دا کیا معنی بندا ہے نا؟ رانا صاحب اے چٹا سوٹ تو سویں پایا ہویا نا، ادھر ویکھو اے میرے بھرا رائے سان نے بھی چٹا سوٹ پایا ہویا ہے نا، اللہ ادھر چوری صاحب دا بھی چٹا سوٹ ہے نا، ماشاءاللہ میرا وچ وکھرا ہی ہے۔ اج میں بھی ایویں ہی آ گیا، میں کہ لیٹ نہ ہوئے چینج نہیں کر سکیا۔ اللہ اکبر، توجہ کرنا، محبت کرنا نا۔ لیکن جڑا بندہ ویکھے کو آکھے گا رائے صاحب نے بھی چٹا پایا تے رانا صاحب نے بھی چٹا پایا، لیکن رانا صاحب دا جڑا چٹا سوٹے اے قدرے بہت ہی چٹا وے، اے قدرے بہت ہی چٹا لگتا ہے نا، تھوڑا جنہ زیادہ چٹا ہے نا، یا اینج کر کے بندہ ٹیبل نو چکتا ہے، ادھروں دوجے ٹیبل نو چکتا ہے، سپیکر نو چکتا ہے نا، دھیان دے اے جڑے نا اے قدرے او دے نالو بھاری لگدا وے۔ اے قدرے کو بندہ چیز چکھدا ہے نا، آندنے اے دے اندر مٹھا ہے لیکن اے دے اندر قدرے بہت میٹھا لگدا ہے نا۔ قدر دی گل سمجھ آ رہی؟ قدر دی گل سمجھ آ رہی ہے نا؟ قدر دا معنی اندازہ، بولو قدر دا معنی اندازہ ہویا کردا ہے نا، اور قدر دا معنی تقدیر ہویا کردا ہے، بولو قدر دا معنی تقدیر ہویا کردا ہے۔ کتھے لکھیا؟ اے پڑھے گا بچپن دے اندر وَالْقَدْرِ خَيْرِهِ او شَرِّهِ، وَالْقَدْرِ خَيْرِهِ او شَرِّهِ۔ اچھی بری تقدیر تی ایمان لے آنا، اچھی بری قدر تی ایمان لے آنا۔ لیلۃ القدر حوصلے والی رات ہے، اندازے والی رات ہے، تقدیر والی رات ہے، یعنی اس رات دی اندر سارے سال دے فیصلے ہو جاندے نے۔ ایس بندے نے اگلے سال روز دے اندر جینے ہو تو پہلے ہی مر جانا ہے، ایس بندے نو 6 مہینے بعد فلانی بیماری لگ جانی ہے، ایس بندے دا 2 مہینے بعد ایکسیڈنٹ ہو جانا ہے، ایس بندے دے ویاہ دے بعد پہلی دھی ملنی ہے، انہوں پت ملنا ہے نا، سارے فیصلے ہو جاندے ہیں نا۔ لیلۃ القدر اندازے تے فیصلے والی رات۔ لیلۃ القدر دا کیا معنی ہوا ہے؟ در توجہ کرنا نا۔ ایک قدر دا معنی تنگی بھی ہویا کردا ہے، بولو ایک قدر دا معنی تنگی بھی ہویا کردا ہے نا۔ ہن تسی کہو گے بھائی جان تنگی دا الٹ کشادگی ہے نا، اللہ تنگی دا تعداد کشادگی ہویا کردا ہے نا، تے لیلۃ القدر تنگی والی رات، کہو سبحان اللہ۔ میرا خیال ہے میں بس کر دیں، تھوڑی توجہ نہیں بن رہی ماشاءاللہ، میں تو تمہیں بڑی ماشاءاللہ قیمتی بات عرض کر رہے ساں، بولو پیار نہ۔ لیلۃ القدر دا معنی تنگی والی رات، تنگی والی رات، تنگی اے تے بڑی برکتاں رحمتاں والی، تے تنگی اے تنگی تکلیف دا معنی کیویں آ گیا؟ در توجہ کرنا۔ رب دا قرآن پہ پڑھداں تے حق دا اعلان پیا کرداں، فرمایا تنزل الملائکۃ والروح فیہا
اللہ فرماتے ہیں اس رات اندر روح الامین یعنی جبریل امین اتردے نے تے بہت سارے ملائکہ اتردے ہیں کنے فرشتے اتردے نے کنے ملائکہ اتردے نے کنے نوری اٹھدے ہیں اللہ فرماتے ہیں اس رات دے اندر اننے فرشتے زمین تے اتردے نے اننے فرشتے نازل ہوندے ہیں ہر پاسے فرشتے فرشتے اللہ فرماتے ہیں زمین تنگ پہ جاندی ہے زمین تنگ پہ جاندی ہے لہذا تنگی والی رات لیلۃ القدر ملائکے نے آندے ہیں توجہ کرو گے غور کرو گے دھیان کرو گے رانا صاحب تو جو میرے پاس کرنی ہے محبت فرمانی ہے مہمان آ جان گے خطیب آ جان گے آ جان الحمدللہ آج کوئی نہ آئے تے ماشاءاللہ میں تے بیٹھا نا ماشاءاللہ ٹینشن کا دی ماشاءاللہ جدو کہو گے انشاءاللہ میں ادو بیان ختم کروں گا توجہ کرنی ہے نا اللہ ہن سبحان اللہ او بندہ کہے گا جنہوں گل دی سمجھ آ رہی ہے نا اے او رات جڑی رات دے اندر جبریل امین آندے نے تے ساری رات زمین تے ہی گزار دے نے اے او رات چوری صاحب لیلۃ القدر اس رات اندر جبریل زمین تے قیام کر دے اے رات زمین تے رہندے جبریل امین تے سارے ملائکہ اللہ اگلی گل اے دے تو زیادہ ایمان والی تے پیار والی تے سبحان اللہ ہر بندے نے اپنی ایمان مطابق ہی کہنا ہے نا سجے کھبے ویکھ لینا کدے اندر کتنا ایمان ہے نا اس رات اندر جدو جبریل آندے نے تے رات رہندے نے زمین تے بڑے ملائکہ زمین بھر جاندی ہے تنگ ہو جاندی ہے تے جیڑا بندہ عبادت کر رہا ہوندہ ہے جیڑا بندہ قرآن پڑھ رہا ہوندہ ہے جیڑا بندہ تلاوت کر رہا ہوندہ ہے جیڑا بندہ نفل نوافل پڑھ رہا ہوندہ ہے جیڑا بندہ ذکر اذکار کر رہا ہوندہ ہے جیڑا بندہ عبادت کر رہا ہوندہ ہے ہن سبحان اللہ لی گل آ گئی جی ایمان مطابق کہہ دیا جے جدہ جنہ ایمان ہے جڑا بندے سرات عبادت کر رہے ہوندے جبریل امین اگاں ہو گے او دے لاگے نیڑے آ کے انہوں سلام بولاندے نے ہوئے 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 جبریل امین انہوں سلام کہندے ہیں اللہ دے فرشتے انہوں سلام کہندے ہیں ایک کتھے لکھئے اے بھی اللہ دے قرآن اندر لکھیا ہے درد کر رہا ہے رب دا قرآن پہ پڑھ دانگا تے حق دا اعلان پہ کر دا فرمایا سلام یا حتی مطلع الفجر ایک مانا سلامتی تے امن ہے دوجہ جڑا میں مسئلات کہتا ہے سلامن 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 یا حتی مطلع الفجر اللہ فرماتے ہیں اے فجر تک سلام سلام ملائکہ بلاندے نے امن سلامتی والی رات ہے نا تے اے بھی گل ذہن اندر رکھو کلی تاک راتی زور نہ پایا کرو اے سارا دہا کئی شان والا اے کہیں جڑے اعتکاف کرن والے نے آندے نے اسی تے جفت رات نو سو جانے ہاں میں کیا غلط کر دے ہو آکھے جی تاک نو جاگ دیاں جفت رات نو سو جانے میں کہا بالکل غلط کر دے ہو ادھر ویکھو میں نے جواب دیو میرے نبی اعتکاف کلیاں تاک 5 راتاں دا کر دے سن بولو کنیاں راتاں دا ہوئے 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 کنیاں راتاں دا اعتکاف حضور کر دے سن بولو یار ہے دساں دا تے دعانے میں جفت نو سو جانا تے حضور اعتکاف ہی 5 دا کر لیندے حضور اعتکاف ہی جاگنیاں 5 دا دس دیندے حضور اعتکاف کر دے 10 دناں دا یا 9 دناں دا پورے عشرے دے اعتکاف کر دے سن دا تے تو معمولی سمجھدے جفت راتاں نو میں تیرا مغالطہ کٹ دیں اللہ دا قرآن پڑھ کے بسم اللہ الرحمن الرحیم رب دا قرآن پہ پڑھ داں تے حق دا اعلان پہ کر داں فرمایا والفجر اللہ فرماتے میں نو قسم فجر دے ایک کیڑی فجر فرمایا لیلۃ القدر دی رات دی فجر دی قسم ہائے ہائے لیلۃ القدر والی رات دی فجر دی قسم اگے فرمایا ولیالن عشر منو دا راتاں دی قسم ہائے ہائے اللہ او عشرہ ذو الحجہ بھی مراد ہے او بھی فضیلت والا لیکن اے راتاں تے ہی بن دیاں نے او دن نے اے راتاں ہیں ایتھے دناں دا ذکر
ذکر نہیں، اتنے نہار دا ذکر نہیں، اتنے لیلاں دا ذکر ہے۔ اللہ لیالی دا لفظ آیا ہے، فرمایا والفجر والیال عشر، اللہ دے مینوں انہاں راتاں دی قسم ہے۔ اگے اللہ نہ کھیڑا کر رہے نے، اللہ وانڈ پا رہے نے، تے حیدر مسئلہ بیان قرآن وچوں کر رہے، قرآن پڑھ کے دس رہے جڑے جفت رات نو آندے نے کوئی گل نہیں ہے، معمولی ہے، سو جانے اللہ فرماتے نے والشفع والوتر، اللہ فرماتے نے مینوں جفت دی قسم ہے، سبحان اللہ۔ اللہ فرماتے نے مینوں وطر طاق نو کہتے ہیں نا، اللہ 1 3 5 7 9 وطر مانی طاقت نو کیا جاتا ہے۔ فرمایا والیال عشر والشفع والوتر، اللہ فرماتے نے مینوں جفت دی قسم ہے، مینوں طاق دی قسم ہے۔ لہذا مہینہ ساری شان والا ہے، مہینہ ساری عظمت والا ہے، مہینہ ساری آن والا ہے۔ تو جو میرے پاسے کرنی ہے تے میں محبت ہی گرہ لگانا چاہتا ہاں۔ کیسی پیاری لیلۃ القدر والی رات ہے، اج رات بن کے آئی رحمت والا خزانہ، اج رات بن کے آئی رحمت والا خزانہ، اج رات بن کے آئی رحمت والا خزانہ، امت نبی دے کیتے بخشش دہے بہانہ، اج رات بن کے آئی رحمت والا خزانہ۔ بھائی جانا گئے توڑے شہر دے، توڑے آپ دے، توڑے پیارے خطیب آ گئے، لگ دے میں بس کر چھڑا ماشاءاللہ۔ اچھا چلو تھوڑا جے بیان ہور کر لیے ماشاءاللہ۔ اج میرا ٹائم تے 3 گھنٹے رہندا ہے نا، ہاں چلو ٹھیک ہے ماشاءاللہ۔ میرا ٹائم جڑا ہے نا جی وہ اپنا 11 ہوئے نا 12 تے 1 بجے تک میرا ٹائم میں دیتا ہے ساتھی نے جی، جڑا مینوں انہاں نے دیتے وہ 1 بجے تک ہے ماشاءاللہ۔ اج کتنا ٹائم باقی میرا ماشاءاللہ دسے جے؟ ہاں 2 گھنٹے جڑے انہاں نوں پتہ ہے ماشاءاللہ، سارے نوں پتہ ہے 2 گھنٹے جی میرے باقی ہیں ماشاءاللہ۔ او دے بعد انشاءاللہ بھائی جان دا بیان شروع کراں گے، کہو انشاءاللہ انشاءاللہ۔ ہاں انشاءاللہ تو جو میرے پاس او پاؤ میں یاراں دا یاراں اے پہ جے کرا لو، میری سی تقریر ہو گئی، میں تے جمعے تیاری آرام کراں گا، وہ گل کوئی نہیں ماشاءاللہ۔ میں انہاں چیزیں کدی نہیں باہر بوجھ کدی نہیں بنیا بھائی میں جناب باندھا پھڑ کے بڑھ نہ گل ہی کوئی نہیں ماشاءاللہ۔ جے تہاڈا دل کرے موڈ ہوئے ماشاءاللہ تے عرض کری ماشاءاللہ، پھر انج انج کرو، منہ بول کے کہو، ہاں اونچی کہو انشاءاللہ۔ اللہ سنو ذرا قرآن پاک میں عرض کرنا چاہنا تو جو میرے لئے پاسے 2 گلاں قرآن پاک جو میں عرض کرنیاں ہیں نا 2 باتاں، اے رمضان لیلۃ القدر تے قرآن پاک والا مہینے دے بارے عرض کیتی ہے تے ہن تو جو کرنا نا اے رب دا قرآن پہ پڑھداں تے حق دا اعلان پیا کرداں۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، اللہ فرماتے ہیں ایمان والے میرے کولوں مدد طلب کرو صبر دے نال، میرے کولوں مدد طلب کرو نماز دے نال، میرے کولوں مدد منگو۔ ادھر تو جو کرنا مہینہ صبر والا ہے، بولو بولو مہینہ صبر والا ہے، تے روزہ بھی صبر سکھاندا ہے، بولو روزہ کی سکھاندا ہے؟ صبر سکھاندا ہے۔ ادھر تو جو میرے لے پاسے کرنا نا جوڑ میں یاد کر دینا، ربط میں یاد کر دینا، مسئلہ میں یاد کر دینا، مہمان آتے جاندے رہن گے، تسی تو جو میرے لئے پاس رکھنی ہے نا قرآن پاک پڑھ رہا کھانا روزے دے بارے اللہ نے فرمایا ہے نا جدو روزے دار بندہ روزہ رکھ دے تے اللہ فرما دے نے روزہ لکھ چھڑو، ثواب نہیں لکھنا، اجر نہیں لکھنا، ایدیاں نیکیاں نہیں لکھنیاں۔ یا اللہ کیوں نہیں لکھنیاں؟ اللہ فرما دے ہے نا ایدہ ثواب تی اجر عمال نامے دے ورکے پوری نے پہ سکدے، تو اندر لکھن دی پاور ہی نہیں ہے۔ ایدہ اجر روزے دار جانے یا پروردگار جانے۔ الصوم لی وانا جدی بے، تے ہون میرا مضمون بے ترتیبت نہیں ہے نا، اے روزے تے صبر کیا ہے اللہ یعنی روزے دا اجر ان گنتے لا تعداد بے حد و حساب، تے صبر اے رب دا قرآن پہ پڑھداں تے حق دا اعلان پہ کرداں۔ فرمایا انما
युवफ़्फ़ा साबिरून आगे अजरहुम बिग़ैर हिसाब। अल्लाह फरमाते जिवें रोज़े दा अजर अनगिनते में सबर दा अजर बगैर हिसाब दे है। इधर तवज्जो करना ना, ज़कात अंदर भी, हज अंदर भी, अरकान इस्लाम अंदर किते ना किते तुहानूं सबर ही नज़र आएगा ना। और सबर तिन्ना किस्म दा हुंदा है, एक हुंदा है इताअत ते सबर करना, दूजा हुंदा है गुनाहां नूं छड्डण ते सबर करना। माहौल है, ज़राए हैं, असबाब है, मौका है, डक्कण तक्कण रोकण वेखण तक्कण वाला कोई इरीगेशन नहीं है, लेकिन बंदा गुनाह नहीं करदा, इहदा नाम सबर है। ते नफस नूं ज़ब्त ते कंट्रोल अंदर रखना, ये भी तीजी किस्म सबर दी होया करदी है ना। कर दे मौलवी थका देंगे, सारी सारी रात जगा देंगे, ताक रात भी है, जुमेरात भी है, लेकिन नहीं मैं झड़ जाके लम्मा पै जाना, सरगी उठ के नफल पढ़ लवांगा, मेरे को तरावियां नहीं पढ़िया जांदियां। लेकिन इत्थे नफस नूं कंट्रोल करना ते बहना ते सुनना ते जागना, इहदा नाम सबर है। ਇਹਦਾ नाम सबर है ना। अल्लाह टू दी पॉइंट गल समझावना, जिन्नियां सबर दियां किस्मां ने तेनों लभण गियां ते रोज़े अंदर लभण गियां, माए रमज़ान अंदर लभ जाण गियां। दो मिसाल अल्लाह दे कुरान चो अर्ज करके ते मैं बात खत्म कर देंदा हाँ। मेरे नबी सोने मुहम्मद, नहीं बोले ऊंची पढ़ो, सल्लल्लाहु पढ़ो यार, बार वाले सज्जे खब्बे वाले सारे स्टेज वाले भी दरूद पाक ते सारे नूं पढ़ना चाहिए, और पढ़ रहे हो लेकिन मुहब्बत नाल ऊंची, सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हां ने पढ़े मुहब्बत नाल, उन्हां दी मुहब्बत दी मैं कदर कर दियां। कह देना राय सान साहब तुहाडी फरमाइश आण लगी है, सोने दी सिफतो सना कर दे पियां, ए सुन्नत खुदा दी अदा कर दे पियां। पढ़ पढ़ दुरूद अपने आका दे उते, अपने दुखां दी दवा कर दे पियां, ए सुन्नत खुदा दी अदा कर दे पियां, सोने दी सिफतो सना कर दे पियां। गल प्यार नाल सुनन वाली है। हशर विच है कहना सफीरां ने मैनू, कबर विच है कहना नकीरां ने तैनूं, कबर विच है कहना नकीरां ने मैनू, कबर विच है कहना नकीरां ने सानू, तुहाडी निस्बतां दा हया कर दे पियां, ए सुन्नत खुदा दी अदा कर दे पियां, सोने दी सिफतो सना कर दे पियां। अल्लाह दरूद पाक पढ़िए फिर मोहब्बत नाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान पाक है। ए प्यो वे इहदे हाथ दे अंदर छुरी है ते पुत नूं आंदा है पुत्रा मैं तेरी धौण लानी है, मैं छुरी फिरनी तेरी गर्दन दे, तेरा की प्रोग्राम है। कुरान पाक नाल नाल पढ़दे जाइए, रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पे करदा। फरमाया काल या अबते इन्नी, बेटा अपने बाप नूं पे आंदा है ते बाप बेटे नूं की आंदे, सारा ही मसला सारे ही वाक्या सारे ही किस्सा कुरान अंदर बयान हो गया है ना। बाप आंदा पुत मैं ख्वाब वेखे ना, मैं तेनों ज़िबा कर रहा। काल या बुनैया इन्नी अरा फिल मनामे अन्नी अदबहुका फनजुर मादा तरा मादा तरा मादा तरा। छुरी फड़ी हुई है प्यो ने, अल्लाह ते पुत दी धौण ते फिरनी है ते पुत इंज नहीं आंदा कि आदम भी नबी होए, नू भी नबी होए, शीश भी लंगे, ए चंगा बाबा तू नबी है ते एडा मेरे वर्गा शहजादा बुढ़ापे अंदर दुआवां मंग मंग के रब खोलो लिया है। चलो आंदे ठीक है जिद्दां कहंदा कर लेना, लेकिन मेरी जिंदगी दा एंड होण वाला है, मैनू अम्मी कोल ते रात गुजार लैण दिओ। चलो कहंदे ठीक है कर लवांगे, पर मैनू थोड़ा जिन्ना टाइम ते दे दिओ, कल कर लवांगे।
ٹائم منگ رہا میں ٹائم انکار تو نہیں کر رہے میں ٹائم منگ رہا ہاں اللہ او نوجوانو باپ کہہ دے بھی افطاری لیا میرے کو نہیں جایا جاندہ باپ آکھے دہیں لیا دودھ لیا او فلانا کام کرنا موٹر سائیکل دے نہیں میرے کو نہیں جایا جاندہ سر چھڑ دیا اگو جہاں نہیں میرے کو نہیں ہوئے مر کیوں نہیں جاندہ تینوں پتہ نہیں ماں پہ دی قدر کیا خینا اللہ او دوں پتہ لگ دے جدو ماں پہ عید آ رہے تے انہاں دی دعا کرن لئی قبرستان جانا پائے گا انہاں کو پوچھ جڑے ٹور بیٹھے نے انہاں کو پوچھ جڑے جنازے پڑھا بیٹھے نے انہاں کو پوچھ جڑے قبرستان دعا واسطے جاندے ہیں انہاں کو پوچھ جڑے سانواں دے نے دعا کرو ساڈی امی دی اللہ قبر روشن کر دے وے جمیندر چٹا لکھ دیندے ہیں مولوی صاحب دعا کرو اللہ ساڈے ابو دی قبر روشن کر دے وے تو سر چھڑ دے تو آندا نہیں میتھوں نہیں ہوندا فلانے نو کہہ دیو میں کوئی نہیں اکھاں کڑدا کھینا ایتھے باپ جان منگ رہے تے پوتاں دے لیاؤ چھری میں تون حاضر کر دیندا وا لیاؤ چھری میں تون حاضر کر دیندا ہاں رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا قال یا ابت فعل ما تؤمر سبحان اللہ اونچی کو سبحان اللہ پھر کہو سبحان اللہ سجاد چک کے کہو سبحان اللہ دوویں ہاتھ چک کے سبحان اللہ قال یا ابت فعل ما تمہارا ابا جان جو حکم کر گزرو تے میری گل رہ گئی فرمایا ستجدنی انشاء اللہ من الصابرین مینوں صبر کرن والے میں چھپاؤ گے ترجمہ ہون لگا جے تیرے ہوتے اللہ دیاں اے جنیاں عطاواں نے پیچھے تیرے ماں پیو دیاں لمبیاں دعاواں نے پوت جم دے ڈیلیوری کے سچا بچاؤں دے تے پیو دعاواں شروع کر دے ماں دعاواں قسم میں انج دے ڈاکٹر انج دے واقعات جنون میں سنے نے ویکھے نے پوچھ سکدے جے نا جڑے ویلے او سین گوٹھے لیندے نے کہ مو زندگی تے دستخط گوٹھا لا دیو نا تے ماواں دیاں نے میں گوٹھا لا دینیاں میں مر جاواں میرا پوت بچ جاوے میں مر جاواں میرا پوت بچ جاوے نا اللہ ادوں دعاواں پھر دودھ تے دعاواں بیمار ہوئے تے دعاواں پھر رڑن لگے تے دعاواں پھر ٹرن لگے تے دعاواں پھر سکولے داخل ہوئے تے دعاواں پھر نتیجہ ہے تے دعاواں پھر تیری نوکری دیاں دعاواں پھر تیری شادی دیاں دعاواں پھر تیری اولاد دیاں دعاواں پھر تیری پریشانی دیاں دعاواں تیرے ہوتے اللہ دیاں اے جنیاں عطاواں نے پیچھے تیرے ماں پیو دیاں لمبیاں دعاواں نے کوٹھیاں چ رہندا اے گڈیاں چ بہندا اے چنگا چوکھا کھاندا اے چنگائی ہڈاندا اے کوٹھیاں چ رہندا اے گڈیاں چ بہندا اے چنگا چوکھا کھاندا اے چنگائی ہڈاندا اے اے تیرے نال لوکاں دیاں جنیاں وفاواں نے پیچھے تیرے ماں پیو دیاں لمبیاں دعاواں نے پیچھے تیرے ماں پیو دیاں لمبیاں دعاواں نے اسماعیل بیٹا ہوندا ہے میں صبر کرانگا پھر صبر دا اجر پتہ جے کی ملیا او پاؤ ادھر میرے ال ویریا صبر دا اجر کی ملیا اسماعیل دے کنے پوت نے ابراہیم دے اسماعیل تے دوجا اسحاق بھی ابراہیم دا پوتے نا لیکن اللہ نے فرمایا میں اجر دنیا تے تھوڑا جنہ ادھا دیاں گا جڑے ویلے میں نبیاں دا نبی بھیجاں گا جڑے ویلے میں امام الانبیاء بھیجاں گا جڑے ویلے میں نور الہدا بھیجاں گا جس ویلے میں والی بطحا بھیجاں گا جس ویلے میں شمس الضحا بھیجاں گا جس ویلے میں صدر الاولا بھیجاں گا جس ویلے میں منبع رشد و ہدا بھیجاں گا جس ویلے میں ساقی کوثر بھیجاں گا جس ویلے میں شافی معاشر بھیجاں گا جس ویلے میں امام القبلتین بھیجاں گا جس ویلے جد الحسن والحسین بھیجاں گا جس ویلے رحمت للعالمین بھیجاں گا جس ویلے خاتم النبیین بھیجاں گا اوے پوتت اسحاق بھی ابراہیم دوے لیکن میں سونا محبوب آخری بھیجاں گا اسماعیل تیری نسل چو بھیجاں گا
मैं तेनों दुनिया ते सिला सबर दा दे दियां ना। आखिरी मिसाल रब दा कुरान हक दा ऐलान ए वीर आए ने ते अपने बाबे नूं आंदे ने बाबा यूसुफ नूं साडे नाल भेजना। हर वेले इत्थे बिठाई रख देना। कोई टुरेगा फिरेगा हवा खोरी करेगा कोई खुली फिजा होएगी ना। असीं नूं शिकार खिडाइए फिराइए सैर सपाटा करा के लियाइए ना। ईमान नाल दसो इहो ही गल सी कि दिल विच इरादे होर सन विचों नीता होर सन। ते मिल के बोलो गैब जानन वाला कौन है? बोलो जानी जान कौन है? अल्लाह जे नबी याकूब जानते सन ते फिर जान बुझ के इम्तिहान अंदर पै गए, जान बुझ के अदमैश अंदर मादला पै गए, जान बुझ के भेज छड्या, जान बुझ के अखां दाया कर लिया, जान बुझ के रोना पा लिया। ना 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 गैब जानन वाला कौन है? अल्लाह फरमाते ने अच्छा लै जाओ ना बाबा जदों असीं सफर ते जावांगे ना बंदे आखणगे एडा सोहना शहजादा कौन है? असीं आखांगे साडा भरा है साडा वीर है ते साडी भी इज्जत बढ़ जाएगी। लोग साडी भी कदर बल्ले तुहाडा भरा वे एडा सोहना शहजादा असीं नाल लैके जाने आ। जदों इंज करके निकले ने कनान दी बस्ती तो थोड़ा जिन्ना दूर होए हैं ना आबादी तो बाबे कोलों दूर होए हैं ना अल्लाह जंगल वीराने दे अंदर आए ते चुक करके यूसुफ नूं धड़म जिन्ना जमीन दे मारिया। ओ तो मारना शुरू कर देने ने। कोई चाटा मार दे कोई ठड्डे मार दे कोई डंडे मार दे कोई मुक्के मार दे कोई जनाब किवें दा दो कौब कर दे तशद्दद कर दे खैण दा। ते हज़रत यूसुफ अलैहिस्सलाम आदने फिरावो ए हुणे बाबे दे कोल किदां दियां गल्लां कर रहे सो ते ए की हो गए एक ही मेरे नाल करन लग पे जना। अल्लाह ते ना लिया देन मैं कीता कीए मेरा कसूर कीए ओए मैनू की आंदे जे मैं की कीता है ना। आंदने हाँ सुने कि सूरज चंद तेरे कदमी डिगदे ने सुने तारे तेरे पैरी डिगदे ने सुने तेनू बाबे दे बाद नबूवत लभनी है दे लैनिया कमांदे असियां जिम्मेवारियां साडियां ने वड्डे असियां ते लै तू बड़े खाब वेंदा है बाबे दे बाद जाना शीने दे हसद आ गया हसद आ गया हसद आ गया। ते जिथे हसद आ जांदा है बेड़े ही गरक हो जांदा है। जिथे हसद आ जांदे ना सुक्की लकड़ी वांगू नेकियां खराख बन जांदियां हैं। हसद हसद भी बड़ी अजीब जी गल है ना। अल्लाह ये भी ते हासद कह सकदा है कि या अल्लाह इनू दिता ते मैनू भी दे दे तेरे खजाने भरे पे हैं। लेकिन हासदां ते मैनू मिले ना मिले इहदे कोल कख ना रहे इहदा सारा कुछ छिंजाए ना देने कतल कर दो यूसुफ नूं। एक बिरा विचों बोले आंदे जे कतल करोगे तो मैं बाबे नूं जाके सारी गल दस देनी है ना। उन्हें क्या फोड़ पै जाएगी तेरा फाश हो जाएगा ना। आंदे ने ओ कुएं कुएं दे विच सुट देंदे आना भुख तसा आप ही मर जाएगा। कोई छप इनू शह विचों त्रुंड के खाएगी लड़ जाएगी मर जाएगा खत्म हो जाएगा ना। जेड़े वेले यूसुफ नूं कुएं अंदर सुटे ना मेरे ले पासे वेखना इंज करके यूसुफ नबी ने कुएं दी मंडेर ते इंज हाथ पा ले ने। जब इंज करके हाथ पा ले हैं ना ये तो सोटियां ते डंडे यूसुफ नबी दियां नफीस नफीस गोरे गोरे निके निके सोने सोने हत्थां ते मारदे ने। इंज हाथ छुट्टे ते यूसुफ कुएं अंदर जाके डिगया ना। इन्हां क्या कम मुक गया। ओ तो आवाज़ आंदी है कम नहीं मुक्का होनी ते यूसुफ दे बखत दा आगाज होण लगा वे होनी ते रो जान लगा है ना। मैं सदके कुर्बान जावां इन्हां ने कुर्ते ते झूठा खून ला गया ते रोंदे पिटदे होया कहना इन्हां दी सारी स्टोरी इन्हां दा सारा वकूआ इन्हां दी सारी कहानी इन्हां दी सारी अरशां दे रब ने वीडियो बना लईए। राणा साहब उलमाए कराम मेहमाना ने गिरामी चौधरी साहब अल्लाह ने वीडियो बना के सोने मुहम्मद नूं सेंड फरमा छड्डी है। ए सूरे यूसुफ के अंदर कुरान पाक अंदर अल्लाह ने कुदरत का कैमरा लगा के उन्होंने सारी वीडियो बना के ते सोने मुहम्मद नूं सेंड फरमा छड़ी है। सूरे यूसुफ अंदर सीने ते कुरान पाक आया किड़े वेले आए पेशी दे वेले फरमाया कोई ना डीगर दे वेले फरमाया कोई ना निमाशा दे वेले फरमाया कोई ना जेड़े वेले सोतड़ा वेला अंधेरा वेला हो गया ना उस वेले आए ने इशा दे वेले आए ने। कित्थे लिखिया कुरान पाक अंदर रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान प्या करदा फरमाया वजंगा
بادشاہیں اب کون شاہ دے ویلے آئے نے تے آہو بوکا کر دے آئے نے او لٹے گئے مارے گئے اجڑ گئے نا حضرت یعقوب نے سوٹا ٹیکے آئے تے میرے پتر نے کی بنیا جدو باہر آئے نے بابا یوسف نو بگیاڑ کھا گیا ہے ایتھے منج دی گل کراں ایتھے مسلک دی گل کراں ایتھے دعوت اہل حدیث دی گل کراں ایتھے پیغام اہل حدیث دی گل کراں کائنات دے لوگو جڑے نبی ہوندے نے نبی لائی لگ نہیں ہوندے توجہ چاکنا نبی کنا دے کچے نہیں ہوندے نبی انیواں مندے نہیں نبی سنی سنائی دے مگر لگ دے انج کہندا حیدر کہندا اوے نبی مقلد نہیں ہوندے نبی محقق ہوندے نے نبی سرچ کر دینے تکی کر دے کھیننا فرماند نے پترو منساں لیکن میں نے کو غلط سمجھاؤ تکاؤ وکھاؤ نہ کیویں کہ داؤ نہ کہ اے کرتا جو ہے ساڑے کولا اللہ انج کر کے کرتا جدو پکڑایا فرمایا اور لیاؤ انج کر کے حضرت بابے یعقوب نبی نے انج کر کے اگو ویکھیا پچھو ویکھیا سجو ویکھیا کھبیو ویکھیا جدو کرتا ویکھیا پھرولیا تے گل سمجھ اندر آ گئی ہے انج سامنے سارے پت کھڑے ہوئے ہیں انج کر کے جدو کرتا ویکھیا نا کرتے نو ویکھن دے بعد گل سمجھن دے بعد انج پتران نے پاس مخاطب ہو کے آدھنے تسی کہو بگیاڑا کھادا یوسف بدر منیران اے کرتا رہ گیا کیویں سالم اتے ہویا کیوں نالیران اے کرتا کدنا سلامت رہ کے گل سمجھ اندر آ گئی ہے نا سمجھ اندر آ گئی ہے نا ہن حضرت یعقوب نبی اہل کنعان نو بھی نہیں بلاندے اپنی امتیاں نو بھی نہیں بلاندے اے بھی نہیں آندے کہ میرا توڑا قطت اللہ کے انہوں نے ظلم کیتا میرا پتر کو چھڑے لوگو آؤ کنعان بستی والو آؤ میرے امتیو آ جاؤ یا کم از کم انج کر دے کہ میں ٹر چلیا میں مر جاواں میرا منہ نہ ویکھیا جے میں توڑے کو کھانا نہیں ہے پینا نہیں ہے نا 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 حضرت یعقوب نبی نے کچھ بھی نہیں کیتا بلکہ کی کیتا فرماتے نے گل دے سمجھ آ گئی ہے میں قطع تلقی بھی نہیں کردا میں نواں فتنے اندر بھی نہیں پیندا میں کوئی فتنہ بھی نہیں کھڑا کردا فساد بھی نہیں کردا قطع تلقی بھی نہیں کردا بلکہ میں کی کراں گا فرمایا فصبر جمیل میں صبر جمیل کراں گا کلا صبر نہیں صبر جمیل فصبر سونا صبر کراں گا سونا اتنا دا سونا کراں گا کہ زمانہ میں سال دے گا نا اللہ پھر صبر دا اجر کیا ملیا گیا نا سال نہیں چھمائی نہیں پانچ نہیں دان نہیں وی نہیں 40 سال بعد اللہ نے پت بھی ملا چھڑیا تے یعقوب دے پت نو اللہ نے بادشاہ بھی بنا چھڑیا اے صبر دے اجر ہیں صبر دے بدلے کھیننا اے صبر پل دے پار کامیابیاں تے منزلاں نے بے صبرہ بندہ تے کچھ بھی نہیں ہوندا بے حوصلہ بندہ او قاتل بن جاندا ہے بے حوصلہ بندہ چور بن جاندا ہے صبر نہیں تھوڑے تے کردا بے حوصلہ بندہ حاسد بن جاندا ہے بے حوصلہ بندہ طلاق دے بیندا ہے بے حوصلہ بندہ لڑائی کر بیندا ہے بے حوصلہ بندہ تے کسے کم دا نہیں ہے کسے میدان دا نہیں ہے حوصلے تے صبر تے تحمل والے بندے بڑے بڑے وڈے وڈے کم تے کارنامے کر جاندے نے دنیا دی اندر صبر بڑی وڈی نعمت ہے صبر وڈی شے نا صابر شاکر بندے رب دے رب نو لگن پیارے بہت عذابوں بخشے جاون پاویں آگن ہارے تو اپنا آپ سنبھالی چل تو اپنا آپ سنبھالی چل وچ دنیا دے یار وفا کوئی نہیں تو اپنا آپ سنبھالی چل ہے دنیا مطلب داراں دی ہے زندگی چار دہاڑاں دی ہے زندگی چار دہاڑاں دی پراں چھوڑ خوش آمد یاراں دی جنہ دسنا حق دارا
कोई नहीं तू अपना आप संभाली जुल सहस जोड़ संगत दे वेखे ओढ़क विथने पैया जिन्ना बाजों एक मिट निसा रहंदे ओ शक्ल याद न रहिया डिगर टली अते पईयां नी शामा पंछी घरां वल आ इंजनियां दा बल के जांदा ईदां ते शब रात ने आया लोकी घरां वल आए ओ नहीं आउंदे परत मुहम्मद जड़े हथी ने दफनाए ते लियो यार हवाले रब दे मेले 4 दिनां दे उस दिन ईद मुबारक हो सी अते जिस दिन फिर मिलांगे वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।